تک میری آواز جا رہی ہے؟ بڑی توجہ نال واقعہ سننا ہے تے سارے مجمع نے حاضر ہو کے بھائی بس سٹیج والے ہو تسا بھی حاضر ہو کے عاشقان مصطفیٰ پرانے دور میں نا جی، پرانے دور میں جب براتیں جاتی تھی، توجہ نہ واقعہ سنیا جی، پرانے دور میں جب براتیں جاتی تھی تو کئی کئی دن آپ جانتے قیام کرتی تھی. جب بارات جاتی تھی نا دولہا والوں کی، تو اگر دور دراز کے علاقوں میں بارات جاتی تو کئی کئی دن ادھر قیام کرتی تھی. ایک بارات گئی دولہن نو لین واسطے تے واپسی تے دولہا والے بھی تے دلہن والے بھی کشتی وچ سوار نے. کشتی وچ سوار دریا پار کرن لگے. دریا کے درمیان جو کشتی پہنچی نا تے دریا کی طغیانی آ گئی، طوفان آ گیا. جب دریا میں طغیانی آئی، طوفان آیا تو دونوں کشتیاں، ایک کشتی میں دولہا والے تھے، ایک کشتی میں دلہن والے، دونوں کشتیاں دریا کی طوفانی موجوں کا لہروں کا مقابلہ نہ کر سکی. دونوں کشتیاں دریا کی لہروں میں بہہ گئی، دونوں کشتیاں غرق ہو گئی. جو سواریاں بیٹھی تھی وہ بھی ڈوب گئی. دولہا کسی طرح بچتے بچاتے کنارے تک لگ گیا. انہیں ہن سوچیا کہ ساری عمر نہ میرے خاندان دا کوئی رہا نہ دلہن دا خاندان دا کوئی رہا، تے ساری عمر رو دو کے گزارا کرنا ہے، تے کیوں نہ میں کوئی اللہ کرا. اور اس نیت روانہ ہویا کہ ساری عمر ہن اللہ کرنی ہے. تے سنیا کہ دلی وچ ایک مشہور بزرگ رہندے نے کہ جنہاں دا نام ہے حضرت مرزا مظہر جان جانا. جے واقعہ تسا ہن کسی اور آستانے دے پیراں یا مولوی صاحب کو سنیا تے مینوں ضرور سنایو، اگر نہیں سنیا تو توجہ نال واقعہ سننا ہے. انہیں سنیا کہ دلی وچ ایک بزرگ رہندے نے اور یہ سلسلہ نقشبندیہ دے بزرگ نے، حضرت مرزا مظہر جانے جانا. نہیں بھی بلندی دے نال اللہ دے ولی دا نال ہو حضرت مرزا مظہر جانے جانا. اور سنیا کہ دلی وچ ایک بزرگ رہندے نے حضرت مرزا مظہر جانے جانا. انہیں سن کے تے کہندا چلو پھر باقی عمر اللہ دے ولی کول گزارنے آ تے چلنے حضرت مرزا مظہر جانے جانا دے کول. جدو حضرت مرزا مظہر جانے جانا سلسلہ نقشبندیہ دے عظیم پیشوا، عظیم رہنما، حضور دی بارگاہ چ مقبول، عظیم عاشق رسول، شہید عشق نبی، جدو آپ دی بارگاہ چ پہنچیا نا تے آپ بہت بڑے علم طریقت دے بھی ماہر سن، بہت بڑے مرشد بھی سن، تے بہت بڑے آپ علم حدیث کے عالم بھی تھے. سمجھ آ رہی جے؟ جدو آپ دے کول دولہا پہنچیا نا تے آپ نے فرمایا تو میرے کو فارسی پڑھنا شروع کر. تے پرانے دور وچ حافظ شیرازی رحمۃ اللہ علیہ دا کلام پڑھایا جاندا سی. پرانے دور وچ ایک مشہور شاعر نے حافظ شیرازی، انہاں دا کلام پڑھایا جاندا سی. انہاں دی پہلی غزل کی ہے کہ الا یا ایھا ساقی ادر قاسم و ناول ہا کہ عشق آسان عمود اول ونے استاد مشکل ہاں. اگر جائے فرماندے نے بمے سجادہ رنگی کن گد پیر مگا گویک کہ سالک بے خبر نہ بود زراح الاسف منزل ہاں. اے فارسی دا ترجمہ کی ہے غزل دا کہ الا خبردار، الا یا ایھا ساقی ادر قاسم و ناول ہا، خبردار ہے ساقی وہ شراب عشق کا دور چلا. اے پہلا مصرع دا ترجمہ ہے کہ وہ شراب عشق کا دور چلا، کہ عشق آسان عمود اول ونے استاد مشکل ہاں، کہ عشق شروع میں تو آسان ہوتا ہے، اس کی مشکلات بعد میں پتہ چلتی ہیں. اندے وچ اگے جا فرماندے نے بمے سجادہ رنگی کن گد پیر مگا گویک کہ سالک بے خبر نہ بود زراح الاسف منزل ہاں. کہ اگر تیرا پیر تجھے کہے کہ مسلح کو شراب سے رنگ دے تو رنگ دے، اگر تیرا پیر تجھے کہے کہ مسلح کو شراب سے رنگ دے تو رنگ دے، کہ سالک بے خبر نہ بود زراح الاسف منزل ہاں، کہ جرا سالک نا جنہیں تینوں منزل تے پہنچانا ہے وہ خود منزل تو بے خبر کیویں ہو سکتا ہے. تے سلسلہ نقشبندیہ دے وزیر اعظم صاحب جدو اے شعر دا مطلب سمجھاندے ہوندے سی نا تو کہندے سی کہ بزرگ فرماتے ہیں کہ اگر تیرا پیر تجھے کہے کہ مسلح کو شراب سے رنگ دے تو رنگ دے. وہ فرماتے تھے کہ اگر پیر کامل ہوا تو تیرے جانے سے پہلے اس شراب کو دودھ سے بنا دے گا، تیرے جانے سے پہلے اس شراب کو دودھ سے بدل دے گا. اور اگر اس میں اتنی طاقت نہ ہوئی تو تجھے رستے میں سے واپس بلا لے گا. تے اے حافظ شیرازی دا شعر ہے کہ بمے سجادہ رنگی کن گد پیر مگا گویک کہ سالک بے خبر نہ بود زراح الاسف منزل ہاں. کہ اگر تیرا پیر تجھے کہے کہ مسلح کو شراب سے رنگ دے تو رنگ دے، پیر مگا سے مراد مرشد، اگر تیرا پیر تجھے کہے کہ مسلح کو شراب سے رنگ دے تو رنگ دے، کہ جو سالک ہوتا ہے وہ منزل کے راہ و نسب طور و طریقے سے بے خبر نہیں ہوتا. جدو آپ نے اس لڑکے نے شعر پڑھایا نا تے شعر اندے اتوں گزر گیا. انہوں نے کہا یا حضرت کیویں ہو سکتا ہے کہ مسلح نو شراب نہ رنگا جائے، شراب ہی نہ پاک تے مسلح بھی نہ پاک کر دے گی.
آپ نے فرمایا ہوں تو چپ کر کے پڑھ لے, کوئی مقام آئے گا اسی تینوں شعر سمجھاواں گے, کوئی مقام آئے گا اسی تینوں شعر سمجھاواں گے. ہن وہ آپ دے کول رہا, سکون دے مناظر طے کردا رہا. ایک دن حضرت مرزا مظہر جانے جانا رحمت اللہ تعالی نے ویکھیا کہ اج اینوں گل دی سمجھ آ جائے گی, اج اینوں گل دی سمجھ آ جائے گی. آپ نے کہا اے لے پیسے تے فلاں جگہ بدکاری دا اڈا ہے, فلاں جگہ بدکاری دا اڈا ہے, اج جا کے رات تو اوتھے گزارنی ہے. اس بندے دے توتے اڈ گئے کہ پیر ہو کے مینوں کیڑی جگہ تے بھیجدے پے نے, نال کولوں ہتھوں پیسے بھی دے رہے نے. وہ اس گل تے بڑا پریشان ہویا, لیکن ایک عرصہ آپ دے کول گزار چکیا سی, باطل نہ خواستہ دل نہ چاہندے ہوئے اس بدکاری دے اڈے تے چلا گیا. جدو جا کے تے پیسے دے کے اندر گیا نا, تے اندر جا کے دروازہ کھٹکھٹایا, اندروں ایک لڑکی نکلی. لڑکی نے جو دروازہ کھولے نا تے وہ لڑکی اس لڑکے نوں ویکھ کے گش کھا کے گر پئی, گش کھا کر ڈگ پئی. ادو اس لڑکے دے اپنے بھی حواس باختہ سن, اندی بھی عقل سمجھ کام نہیں سی کر رہی. انہیں اس لڑکی دے پیراں نوں ملنا شروع کیتا. جدو اینوں ہوش آئی تے اوہی آپ دا مرید جن دی برات گرک ہوئی سی, انہیں انہوں پوچھا کہ تینوں کی ہویا. انہیں کہا میری برات آ رہی سی دریا دے وچ, میری برات آ رہی سی دریا دے وچ, تے دریا چ طغیانی طوفان آیا تے دولہا دی کشتی بھی روڑ گئی تے میری کشتی بھی روڑ گئی. ہم دونوں کی کشتیاں دریا کی لہروں کا مقابلہ نہ کر سکی, ہم دونوں کی کشتیاں بہہ گئی. میں کسی طرح بچتے بچاتے کنارے تک لگ گئی, میں کسی طرح بچتے بچاتے دریا کے کنارے تک لگ گئی. انہاں بدکار لوگاں نے مینوں اتھے ویکھیا تے مینوں چک کے اتھے بٹھا دیتا. میرا کوئی والی وارث تے ہے نہیں سی, میں بھی اتھے آ کے بیٹھ گئی. پر آن والیا اے سن لے, اج تو پہلا جنہیں بھی اس کمرے چ آن دی کوشش کیتی ہے, ایک نورانی صورت والے بزرگ اتھے کھڑے رہندے سن, جہاں اندر آن دی کوشش کردا سی. بزرگ گردن تو پھڑ کے باہر کر دیندے سن. کہ ایک نورانی صورت والے بزرگ اتھے کھڑے رہندے سن, جہاں اندر آن دی کوشش کردا سی. انہاں دا ہیبت جلال اینا سی بزرگ گردن تو پھڑ کے باہر کر دیندے سن. پر اج میں پریشان ہاں کہ اے میرے محسن, اے میرے بزرگ, اج تو آیا ہے تے او کتھے چلے گئے نے. او کہن لگا جے تینوں میں بزرگ کھا دیاں تو انہوں پہچان جائیں گی. انہوں نے کہا کیوں نہیں, وہ تے میرے محسن نے, انہاں تے میری عزت بچائی ہے, انہاں دی وجہ تو میری عزت محفوظ رہی ہے. وہ دورہ دورہ جاندا ہے حضرت مرزا مظہر جانے جانا دے کول, حضرت مرزا مظہر جانے جانا دے کول. کہندا یا حضرت او تساں کچھ کرم فرماؤ تے میرے نال ذرا چلو. کہندا کی کہندا کہ حضرت مرزا مظہر جانے جانا دے کول آیا, کہندا حضرت او تساں کچھ کرم فرماؤ تے میرے نال ذرا چلو, میرے نال ذرا چلو. تے حضرت مرزا مظہر جانے جانا رحمت اللہ علیہ جدو اس لڑکی دے نال اس لڑکی دے کول آئے نا, تے او لڑکی بے ساختہ بول پئی کہ اے جو بابا جی نے جڑے مینوں ہون تک بچان دے آئے. پھر عرض کر دیے کہ یا حضرت اج تساں مینوں بچان لئی کیوں نہیں آئے. آپ نے فرمایا او تیرا دولہا ہے جڑا دریا وچ غرق ہویا سی, کل تک غیر آندے سن, میں انہاں نوں گردوں تو پھڑ کے باہر کر دے سن, باہر کٹ دیندا سا. اج تیرا اوہی خاوند ہے, او یا جڑا دریا وچ غرق ہویا سی. اس تو بعد آپ نے اپنا رخ اس لڑکے والے کیتا تے کیا بمے سجادہ رنگی کن گد پیرے مگا گویت کہ سالک بے خبر نہ بود زراح الاسوے منزل. ہاں سالک بے خبر نہ بود زراح الاسوے منزل. ہاں اگر تیرا پیر تجھے کہے کہ مسلح کو شراب سے رنگ دے تو رنگ دے, کہ جو سالک ہوتا ہے وہ منزل کے راہ و نصب طور و طریقے سے بے خبر نہیں ہوتا. آپ نے اس نے مڑ کے فرمایا کہ شعر دی سمجھ آئی کہ نہ آئی, شعر دی سمجھ آئی کہ نہ آئی. او لڑکا آپ نے قدمہ جی ڈگ گیا, کیا حضرت شعر دی بھی سمجھ لگی, آپ دے مقام دی